بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ دے ناں نال شروع جڑا حد و مہربان بہت رحم والا ہے۔ اولا یعلمون ان اللہ یعلم ما یسرون وما یعلنون، بھلا وہ جان دے نہیں واقعی اللہ جاندہ ہے جو وہ لکاں دے نے تے جو کچھ وہ ظاہر کر دے نے۔ ومنہم امیون لا یعلمون الکتاب الا امانی وانہم الا یظنون، تو کچھ انہاں وچوں ان پڑھ نے وہ کتاب دا علم نہیں رکھ دے، بس اپنی بے بنیاد آرزوؤں نال بیٹھے نے تو نہیں سب وہ کر دے پر گمان ہی۔ فویل للذین یکتبون الکتاب بایدیہم ثم یقولون ھذا من عند اللہ لیشتروا بہ ثمنا قلیلا فویل لہم مما کتبت ایدیہم وویل لہم مما یکسبون۔ سو انہاں لوکاں واسطے بربادی ہے جڑے اپنے ہتھیں کتاب لکھ دے نے مڑ کے کہندے نے پئی اے اللہ والوں ہے تاں جے دے بدلے وچ تھوڑا جہا مل لے لین۔ سو دے کارن جو انہاں دے ہتھاں لکھیا انہاں لئی بربادی ہے، تو جو انہاں کماندے نے تو جو کماندے نے او دے چوں انہاں لئی بربادی ہے۔ وقالوا لن تمسنا النار الا ایاما محدودہ قل اتخذتم عند اللہ عہدا فلن یخلف اللہ عہدہ ام تقولون علی اللہ ما لا تعلمون۔ تو انہاں آکھیا اگ سانو گنتی دے کچھ دناں دے سوا ہرگز نہیں چھوڑی۔ آکھ دیو تساں اللہ کولو کوئی عہد لیتا ہویا ہے، سو اللہ اپنے عہد دے خلاف بالکل نہیں کرے گا، یا تسی اللہ ذمے ہو گل کہندے ہو جڑی تسی جاندے ہی نہیں۔ بلا من کسب سیئۃ واحاطت بہ خطیئتہ فاولئک اصحاب النار ہم فیہا خالدون۔ کیوں نہیں، جن نے کوئی گناہ کمایا تو او دی خطا نے انہوں گھیر لیا، سو ہی لوگ دوزخ دے سنگی نے سدا او دے وچ رہن والے نے۔ والذین آمنوا وعملوا الصالحات اولئک اصحاب الجنۃ ہم فیہا خالدون۔ تو جہڑے لوگ ایمان لے آئے تو انہاں صالح کم کیتے اوہی جنت دے سنگی نے، وہ سدا او دے وچ رہن والے نے۔ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنْكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ۔ تو جدوں اسیں بنی اسرائیل کولوں پکا ایت لیا بھئی تساں اللہ دے سوا کسی دی عبادت نہیں کرو گے، تے ماں پیاں تے رشتہ داراں تے یتیماں تے مسکیناں نال احسان کرو گے، تے تسی لوکاں نال بھلی گل کرو تے نماز نوں قائم رکھو تے زکوٰۃ دیندے رہو گے، مڑ کے تسی ایس تو پھر گئے سوائے توڑے وچوں تھوڑے رہے کھلوتے تے تسی بے رخے سی۔